شیر نے بکری نوں پکڑن واسطے، شیر دوڑیا بکری دے مگر، بکری نوں پکڑن واسطے شیر دوڑیا۔ بکری ڈری ہوئی جا وڑی گارے وچ، کچڑ دے وچ۔ پانی لگیا ہویا جی، تے اوہ چلی ہوئی جا وڑی پانی دے وچ، اوہ گارے وچ پھس گئی۔ بکری پھس گئی۔ مگر شیر وی ہا اوہدے نشے دے وچ، اوہ وی مگرے اوسے پانی دے وچ، اوہ وی گارے وچ جا کے پھس گیا۔ دوویں ہن بکری وی شیر وی اوتھے گارے وچ پھسے کھڑے نیں۔ بکری نوں ویکھ کے شیر ہس پیا تے شیر نوں ویکھ کے بکری وی ہس پئی۔ اوہ شیر بڑا حیران ہویا، اس آکھیا بھئی میرا ہسنا تاں بندا اے، بھئی میں ایہنوں پکڑ لینا اے، میں ایہدا شکار کرنا اے، میرا تاں مقصد پورا ہویا اے، میرا ہسنا تاں بندا اے۔ ایہہ بکری موت دے منہ وچ وی کھڑو کے مینوں ویکھ کے پئی ہسدی اے، ایندا ہسنا نہیں بندا۔ ایہہ کیوں ہسی اے؟ توجہ ہے دوستاں دی؟ جیہڑے صلح دی نیت نال آئے نیں انہاں نوں مبارک ہووے، تے جیہڑے نہیں آئے انہاں نوں میں ایہہ تحفہ دے رہیا جی۔ اس شیر نے پچھ لیا بھئی میرا ہسنا تاں بندا اے، توں اس وقت میرے جال چ پھس گئی ایں، توں میرے کولوں نکل نہیں سکدی، توں کیوں ہسی ایں؟ بکری آہندی اے، میں اس واسطے ہسی ہاں، میں ہاں سائیاں آلی۔ اچی۔ میں ہاں سائیاں آلی، میں تاں ہسی ہاں۔ ہنے میری گنتی ہو جاونی اے، ہنے میری لابھ ہو جاونی اے۔ سائیاں جس ویلے گنتی کرنی اے، سائیاں میرے مگر آ جاونا اے، مینوں ایتھوں کڈھ کے لے جاونا اے۔ میں جو سائیاں آلی ہاں۔ بولو تاں سہی جنہاں دا ہے جی۔ اس آکھیا، لعنتیا، تیرے مگر کائیں آونا اے؟ تینوں ایتھوں کڈھ کے کائیں لے جاونا اے؟ آکھیا کرو تے ہمیشہ آکھیا کرو، تیرے دربار کا سائل ہوں تو اونچا ہے دماغ۔ نہیں توجہ، پھر سن لو۔ یا رسول اللہ، سر والی دنیا چ بیٹھے ہو سائیں، معافی دے دینا، لیکن لفظ سن لو، تیرے دربار کا۔ نماز پڑھنے آں پر عقیدہ ایہہ رکھنے آں، روزے وی رکھنے آں پر عقیدہ ایہہ رکھنے آں، حج تے جانا نصیب ہووے پر عقیدہ ایہہ رکھیا جے، طواف کرنا نصیب ہووے، عقیدہ ایہہ رکھیا جے، روضے دی زیارت نصیب ہووے، اس یقین دے نال جایا جے۔ تیرے دربار کا یا رسول اللہ، تیرے دربار کا سائل ہوں تو اونچا ہے دماغ۔ تسی وی آکھیا جے، نسبت یار نے، نسبت یار نے مغرور بنا رکھا ہے۔ میری سرکار فرمایا، مینوں میرے رب فرمایا، سوہنیا منگ میں دیاں گا، تے میں منگ لیا۔ میرا سوہنا کی منگیا؟ مدینے دے تاجدار فرمیندے نیں، میں ہور کجھ نہیں منگیا، میں صرف عرض کیتی، اللہم اغفر لی امتی۔ اللہ میرے غلاماں نوں معاف کر دے، اللہ میری امت دی بخشش فرما دے۔ اللہ، ایہہ مینوں بڑے پیارے نیں، ایہہ درداں تے دکھاں دے مارے نیں، پر ایہہ پھر وی انہاں دے مدینے دے تاجدار سہارے نیں۔ میں دعا منگدا، میں ہک واری منگیا، پھر حکم آ گیا، سوہنیا ہک واری مڑ منگ۔ میں دوجی وار وی منگ لیا، میرا سوہنا نبی دوسری وار کی منگیا؟ آپ فرماندے نیں، میں دوسری وار وی منگیا، اللہم اغفر لأمتی۔ ڈگیاں نوں گل لان والا۔ تسلی آلے بولو تے سائیاں آلے بولو۔ ڈگیاں نوں گل لان والا آ گیا۔ جے کوئی صبح پچھ لوے، تسی راتی خوش خوش کیوں نظر آندے سی؟ بس اینا کہہ دینا، ڈگیاں نوں گل لان والا آ گیا۔ اے راتی بتیاں کیوں بلدیاں سن؟ گھر سجیا سجیا کیوں سی؟ بیلی سجن سارے جمع کیوں ہوئے سی؟ ماجرا کی اے؟ بس اس نوں محبت نال کہہ دینا، اس گل تے جشن پئے کرنے آں، ڈگیاں نوں گل لان والا آ گیا۔ اللہ دی عزت دی قسم، سب توں اچی شان والا آ گیا، امت نوں بخشان والا آ گیا۔ امت نوں بخشان والا۔ پہلی وار وی دعا منگی، یا اللہ میری امت۔ دوسری وار وی دعا منگی، یا اللہ میری امت۔ تے میری سرکار فرماندے نیں، مینوں تیسری وار پھر حکم آ گیا، سوہنیا تیری ہر ادا توں صدقے، تیری ہر دعا توں صدقے۔ مینوں تیسری وار پھر حکم آ گیا، ہک واری مڑ منگ۔ بولو تاں میں تیسری وار وی دس دیاں گا۔ میری سرکار فرمایا، میں تیسری وار کی منگیا؟ فرمایا، میں پہلی وار وی منگ لیا، میں دوجی وار وی منگ لیا، میں تیسری وار نہ منگیا۔ تیسری وار کی ہویا؟ فرمایا، وأخرت الثالث۔ جملے آخری اور اجازت۔ وأخرت الثالث، فرمایا، میں تیسری وار دی دعا روک لئی۔ مولا کیوں روکی؟ فرمایا، ليوم، ليوم يرغب إلي الخلق كلهم۔ تیسری وار دی دعا، يوم يفر المرء من أخيه۔ میں اس دن دے واسطے روک لئی جس دن بھائی بھائی دا دشمن ہوئے گا۔ وأمه وأبيه، ماں باپ وی دشمن ہون گے، ماں باپ توں وی نفرت ہو جائے گی۔ وصاحبته وبنيه، جس بیوی تے بچیاں دی وجہ توں ماں باپ توں نفرت کردا ہا، اج بیوی وی نفرت کرے گی، بچے وی نفرت کرن گے، سارے اک دوسرے دے دشمن ہون گے۔ فرمایا، میں تیسری دعا اس دن دے واسطے روک لئی ہے جس دن ساری کائنات دے واسطے سارے دروازے بند ہو جان گے۔ سنو، رب کعبہ دی عزت دی قسم، فرمایا، جدوں سارے دروازے بند ہو جان گے، اس دن وی میں محمد دا دروازہ کھلا ہونا ہے۔ أخرت الثالث، تیسری دعا میں اس دن دے واسطے روک لئی ہے جس دن اس مخلوق دا کوئی بھی پرسان حال نہیں ہوئے گا۔ انہاں دا کوئی سہارا نہیں ہوئے گا۔ ایہہ بے یار و مددگار پھر رہے ہون گے، در در دیاں ٹھوکراں کھا رہے ہون گے۔ سنو، اس وقت بھی اعلان ہو جائے گا کہ آؤ، اج بھی محمد عربی دا